کیسے ہیں سر؟ ٹھیک ہے، آپ سے ٹھیک، فرسٹ کلاس۔ سر، اج دے حوالے نال کی کہو گے، اج جیہڑا کیس جیہڑا ہویا پنجابی زبان چ سر؟ پروسیڈنگ ہوئی اور عدالت دا خیال سی کہ جتنی جلدی ایہہ کیسز، پولیٹیکل کیسز جیہڑے نیں، اوہ ڈیسائیڈ ہون، اتنی جلدی ملک واسطے بہتر ہے۔ اور پرسوں دی ہن ڈیٹ پئی ہے۔ امید ہے انشاءاللہ تعالیٰ جیہڑا نواز شریف صاحب نال انتقامی کارروائی ہوئی سی، جیہڑا اک ملک دے تن دفعہ وزیر اعظم ٹارگٹ سیاسی طور تے کیتا جاسی، اوہ انصاف ضرور نواز شریف نوں ملسی۔ سر، جیہڑا اک خلا بنیا ہویا سی، سیاسی اک خلا سی، تہانوں لگدا ہے کہ موجودہ جیہڑا ہن صورتحال شروع ہو گئی ہے، اس نال اوہ خلا نوں پر کیتا جا سکدا ہے ہن؟ جی، سیاسی خلا تے جس لے مسلط نااہل لیڈرشپ ہوئی تے سیاسی خلا تے محسوس ہویا اور ہن نواز شریف صاحب دے آنے نال اوہ خلا پر بھی نظر آ رہیا ہے اور عوام اک امید دی کرن بھی نظر آ رہی ہے۔ میاں صاحب کی واپسی پر کارکنوں کے حوصلے کیسے ہیں سر؟ جی، بڑا مثالی جذبہ ہے، نہ صرف مسلم لیگ کے کارکنوں کے، بلکہ پوری پاکستانی قوم کی امید جو ہے نا، وہ میاں نواز شریف سے ہے کہ وہ ایک دفعہ پھر پاکستان کو سیاسی بحران سے بھی نکالیں گے، سیاسی عدم استحکام۔